تے کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، او کوئی ریت گرم تے تھل چلیا، او کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل چلیا، ایتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اج چلیا کوئی کل چلیا، ہر ویلے تانگا یار دیا، تے میں رو رو کاگ اڈاراں، فالاں پاواں کہ میں قاصد بھیجاں، او منڈا تھی گیا حال بیماراں، یار دے باجو او منڈا جیون کوڑے، او منڈے اندر درد ہزاراں، غلام فریدا میں رواں، او جویں بچھڑی کونج قطاراں، کچھ نین سوالی کچھ نین سداگر، اور رڑے نین پائیاں ہٹیاں، کچھ نین نینا دے سو دے کر دے، تے کچھ نین بھریں دے چٹیاں، اور کچھ نین نینانو زخمی کر دے، تے کچھ نین کریں دے پٹیاں، غلام فریدا او لڑنر ونجن، اساں ہور کی کرنیاں کھٹیاں، غلام فریدا لڑنر ونجن، اساں ہور کی کرنیاں کھٹیاں، او میں ویکھاں تے او ویکھے نہیں، او جے میں نہ ویکھاں تے او